الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء وخاتم المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم کملی والے دراماتوں قربان میں سونا جدروں گیا دن جڑوں دا گیا کملی والے دراماتوں قربان میں سونا جدروں گیا دن جڑوں دا گیا او دے رتبے نو بندیاں تے مننا ہی سی او دے رتبے نو بندیاں تے مننا ہی سی سونا پتھرانو کلمے پڑھوندا گیا او دے رتبے نو بندیاں تے مننا ہی سی سونا پتھرانو کلمے پڑھوندا گیا حسن سونے دا چمکاں پیا ماردا حسن سونے دا چمکاں پیا ماردا روپ بکھرائے نبیاں دے سردار دا حسن سونے دا چمکاں پیا ماردا روپ بکھراج نبیاں دے سردار دا انہوں ڈر ناریا حشر دی نار دا انہوں ڈر ناریا حشر دی نار دا جیڑا نیڑے محمد دے آندا گیا او دے رتبے نو بندیاں تے مننا ہی سی سونا پتھرانو کلمے پڑھوندا گیا آئے کافر مسلمان بن دے گئے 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 بگڑے مدتاں دے انسان بن دے گئے آئے کافر مسلمان بن دے گئے آئے کافر مسلمان بن دے گئے کیوں او دے رتبے نو بندیاں تے مننا ہی سی سونا پتھرانو کلمے پڑھوندا گیا سونا پتھرانو کلمے پڑھوندا گیا کملی والے دراواں تو قربان میں سونا جدروں گیا دن چڑھوندا گیا ہمہ قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی اکائی یکتائی تنہائی اللہ مالک الالام دی پاک ذات واسطے خاص سے درود و سلام
امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص صاحب و ساتھیو اج دا پروگرام ماشاءاللہ جنہ ساتھیاں نے محنت کوشش کر کے اس پر رونق محفل دا انعقاد کیتا ہے، اللہ پاک سبنا دی محنت کوشش کاوش اپنی بارگاہ کے اندر قبول فرمائے۔ میرے تو قبل ثنا خان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ارشاد فرما رہے سن، میرے بڑے ہی محترم بھائی احمد اقبال شہین صاحب حافظہ اللہ، اور انہاں تو بعد پیکر اخلاص میری مراد حضرت مولانا جاوید اقبال بخاری صاحب حافظہ اللہ، انہوں نے بڑا جاندار شاندار کتاب ارشاد فرمایا، تسی سماعت فرما چکے ہو۔ اللہ تعالیٰ ان علماء دا لمبا چوڑا سفر کر کے قرآن و سنت دی محبت واسطے اتنا لمبا سفر کر کے انہاں اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ وقت چونکہ قلیل ہے، میں انشاءاللہ لمبی گفتگو نہیں، انشاءاللہ اختصار نال تساں احباب دے سامنے اپنی حاضری پیش کر کے اجازت چاہواں گا۔ دعا کرے آجے اللہ تعالیٰ میرے سمیت جنہیں احباب آئے سن سنا کے اللہ سارے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، نبی پاک علیہ السلام دی زندگی پوری کائنات میں لوگاں واسطے بہترین نمونہ ہے۔ جڑا ماندا ہے او دے واسطے بھی نمونہ ہے، جڑا نہیں ماندا او دے واسطے بھی نمونہ ہے، کیونکہ قرآن مجید نے اعلان کیتا ہے کہ محبوب اسی تینوں کل کائنات واسطے نبی بنا کے بھیجے ہے۔ کائنات دے اندر گورا ہوئے کالا ہوئے امیر ہوئے غریب ہوئے بڑا ہوئے چھوٹا ہوئے عورت ہوئے مرد ہوئے کوئی بھی ہے سونیا اسی تینوں سارے دا نبی بنا کے مبعوث فرمائے۔ حضرات، نبی پاک علیہ السلام دی سیرت دا ایک پہلو تساں احباب دے سامنے بیان کر کے اجازت چاہواں گا۔ اگر نبی پاک دی سیرت میں بیان کرنی شروع کراں، صرف میں ہی نہیں، دنیا دے جتنے بھی مکاتب فکر دے خطباء نے علماء نے جڑے کلمہ دے ذریعے نبی پاک دی سیرت نو لکھن والے، زبان دے ذریعے نبی پاک دی عظمت نو بیان کرن والے، پوری دنیا دے علماء کٹھے ہو کے نبی پاک دی شان نبی دی سیرت بیان کرنا شروع کر دین، زندگیاں مک سکدیاں نے لیکن مصطفیٰ دی سیرت بیان کرن دا حق نہیں ادا ہو سکدا۔ اس واسطے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا ایک پہلو بڑے اختصار نال بیان کر کے انشاءاللہ اجازت چاہواں گا۔ احباب توجہ فرمایا، جو اس پہلو دی ساڈے اندر بہت زیادہ کمی ہے، اور میرا نبی اس سے شاید سانوں درس دین واسطے آئے، اور وہ درس کی ہے کہ سانوں اپنے آندہ بیگانے آندہ ساڈے دل تے اندر انہاں دا احساس پیدا ہو جائے، انہاں دا احساس پیدا ہو جائے۔ جے احساس نہیں کرو گے تے قیامت نو اللہ بھی تو آڈے تے احساس نہیں کرے گا۔ جے دنیا تے تسی ترس نہیں کھاؤ گے، قیامت نو اللہ بھی تو آڈے تے ترس نہیں کھائے گا۔ کرو مہربانی تو محل زمین پر خدا مہربان ہوگا عرش برین پر، اور ایک ہاتھ لینا تے دوجے ہاتھ دین والی گل ہے کہ جڑا بندہ کسے نال چنگا سلوک کردا ہے، آسمان والا پھر اپنے اس بندے نال چنگا سلوک کردا ہے۔ حضرات توجہ کرنی ہے، قرآن مجید دی جڑی آیا مبارکہ میں تساں احباب دے سامنے تلاوت کر چکے ہیں، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی احساس والی صفت دا اس قرآن مجید دی آیا مبارکہ دے اندر تذکرہ خیر فرمائے۔ لو اللہ دا قرآن سنیا جے، انشاءاللہ میں قرآن پڑھا تسی احباب سبحان اللہ دی صدا دیو، اے پورے علاقے دے اندر اللہ تعالیٰ دی رحمت دی برخہ نازل ہونی شروع ہو جائے گی، اور تسی احباب ممی محسوس کر رہے ہیں جدوں دے تسی بیٹھے ہو تسی آنکھ بھی نہیں چمکی، واقعتاً تسی قرآن دے دیوانے ہو، مصطفیٰ دے فرمان دے پروانے ہو۔ توجہ نال سننا ہے، قرآن مجید دی پہلی آیا مبارکہ رب العالمین دا قرآن کس بات دا اعلان کر دے؟ خالق کائنات دا قرآن آمد ہے، فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔
فرمایا کائنات کے لوگوں میرا نبی آیا احساس کرن واسطے، میرا نبی آیا درد منڈان واسطے، میرا نبی آیا ڈگیاں نو گل لان واسطے، میرا نبی آیا روندیاں نو ہسان واسطے، میرا نبی آیا غماں نو تقسیم کرن واسطے، میرا نبی آیا ٹوٹے دلاں نو جوڑن واسطے آیا، میرا نبی آیا لوکاں دا احساس کرن واسطے آیا۔ تے میرے نبی نو احساس اپنی امت دا کیویں دے؟ آقا اگر یاراں دے اندر احساس امت دا، اگر آقا بازاراں دے اندر احساس امت دا، اگر آقا غاراں اندر احساس امت دا، میرے نبی فرش دے اوتے احساس امت دا، میرا نبی عرشاں اوتے احساس امت دا۔ احساس میرے نبی نو اپنی امت دا، او کدے رو کدے منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ، کدے روندے کلے جا جا کے غاراں دے وچ، کتنا احساس سی سونے نو امت دا، ساری زندگی رب نو مناوندا گیا۔ تیرے میرے واسطے میرے نبی نے آنسو بہائے، تے حتیٰ کہ میرے آقا فرماندے نے صحابہ تہاڈی مثال ایویں وے جویں کوئی بندہ آگ جلا کے بیٹھا ہے، پتنگے اڈ اڈ کے آندے نے لائٹ سمجھ کے تے اس روشنی دے قریب آن کے کھڑے ہو جاندے نے، اس دے اندر جلنا گوارا کر لیندے نے، لیکن جناب اس روشنی نو اس آگ تو دور ہونا گوارا نہیں کر دے۔ صحابہ میں توانو بھی بے نام تسی دوڑ دوڑ کے آندے ہو، دوزخ دے کنارے تے آن کے کھڑے ہو جاندے جے، انج ڈگن لگ دے جے، تے میں محمد توانو تہاڈیاں پشتاں تو پکڑ پکڑ کے دور لے کے جاندا پیا ماں، تے نالے آنا بھاؤ میرے امتیو تہاڈی جگہ اے نہیں، رب نے تہاڈا مقام جنت بنایا ہے، تہاڈی اے جگہ نہیں، تہاڈا مقام رب نے جنت بنایا ہے۔ تے میرے نبی نو کنا احساس ہی آقا جدوں دی اللہ نے نبی پاک نو نبوت عطا کیتی ہے، پھر میرے نبی نے گھر دے اندر رہنا ہی گھٹ کر دیتا، نبی پاک راشن لیندے نے تے غاراں دی طرف میرے نبی سفر کر جاندے نے، کدے آقا آوندے نے صبح تو لے کے شام تلک اللہ دی توحید دا پیغام دیندے پئے نے، رب دی وحدانیت سناندے پئے نے، تے میرے آقا صبح جانا شام نو گھر آئے تے میرے آقا دے جسم دے اندروں کدے خون وگدا پیا ہے، کدے کسے نے تکلیفاں دتیاں، کدے کسے نے مندا بولیا، کدے کسے نے تکلیفاں دتیاں، تے میرے نبی دیاں اکھاں وچ اتھرو، تے اماں جی خدیجہ نالے نبی پاک دے آنسو پونجیا کر دیاں، تے نالے میرے آقا فرمایا کر دے سن آئے خدیجہ مینوں میری امت دا غم جیڑا نا ایدیاں پریشانیاں اے دکھ غم مینوں زخم بھول جان گے، امت دا غم مینوں راتاں نو سون نہیں دیندا، تے اے علماء دی جماعت بیٹھی ہے، کوئی ایک بندہ کسے ایک کتاب دے اندروں پڑھ کے کوئی قرآن دی ایک آیت کوئی حدیث دا ایک دا ترجمہ کرے کہ میرے نبی نے انہیں زخم کھا دے تے زخم کھان تو بعد آکھیا ہوئے خدیجہ آج تو بعد میں اللہ دی توحید نہیں سناواں گا، خدیجہ مارا بڑیاں پیندیاں نے، لوگ تانے بڑے دیندے نے، لوگ گندے گندے نامہ دنال ماد اللہ میں محمد نو پکار دینے، تے سونے نبی تے نال بیریاں بیر پائے، ایتھوں تک بیر پائے، نبی دا سکا چچے ابو لہب انج چوڑی وچوں نے پتھر پائے نے، تے نبی پاک دے پیچھے پیچھے تریا جاندا ہے، نالے نبی پاک نو پتھر مار دے، تے نالے آندا مکے والیو اے میرے بھتیجے دی گل نہ سنیا جے، اے محمد ماد اللہ جھوٹ بولدا پیا جے، کوئی رب نہیں، کوئی الہ نہیں، کوئی خدا نہیں، کوئی نہیں ہو، اے تے جناب اپنی گلاں کردا پیا ہے، تے میرے آقا اینا تو تنگ ہو کے نا سونا نبی مکیوں ہی مکیوں نبی پاک اے اللہ دے دین دی توحید واسطے میرے نبی نے طائف دا سفر کیتا ہے، تے نبی پاک نے اتھے جا کے نا انہاں دے وڈیریاں نو
نو اللہ دی توحید سنائی رب دا قرآن پڑھ پڑھ کے سنایا تے علمینہ دلال فرماتے نے لوگوں اوے طائف تے سرداروں وڈیریوں کلمہ پڑھ لو میرا اللہ توانو کامیابیاں عطا کرے گا تے آقا نو آندے نے محمد جس کلمے دی دعوت تو سانو دیندہ پہ ہیں اگر ایک کلمہ پڑھ لئیے سانو کی ملے گا سانو کی ملے گا آقا فرمان دینے او کچھ ملے بھائی آواز کیوں کٹن دی پئی ساکھ کھچ دی پئی سپیکر ساکھ کھچ دے آواز کھولو تھوڑی سپیکر ساکھ کھچ دے نبی پاک علیہ کچھ نہیں ہوندا اوتھے ہی رہن دی جتھے پہلا سی نبی پاک نو آندے نے محمد جس کلمے دی دعوت تو دیندا پے اگر اسی پڑھ لئے سانو کی لبے گا تے میرے آقا فرمان دینے او ملے گا جنوں حاصل کرنا واسطے تو آڈے اباؤ اجداد خون پسینہ ایک کر کے ایڑی چوٹی دا زور لایا پر حاصل نہ کر سکے کیونکہ انہاں نے ہمیشہ دیاں پوری دنیا دیاں بادشاہیاں جائیاں لیکن انہاں نو بادشاہیاں نہ مل سکیاں پر جے تسی کلمہ پڑھ لو قولوا لا الہ الا اللہ تملک العرب والعجم کلمہ پڑھ لو گے تے اللہ توانو پوری کائنات دیاں بادشاہیاں دے گا جدو میں کلمے دی گل کرنا نا تے میرا ایمان آندہ ہے میرا شوق آندہ ہے اوتھے ایک ترانہ پڑھیا کر میں اللہ دی توحید دا ترانہ انج بولیا کرنا اوہ یہ کلمہ خدا سے ملاتا ہے یہ کلمہ خدا سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے سب منگتے ایک داتا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھ لو سارے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ تے پھر اقبال بھی تڑپے آتے کہنے لگیا اب یہ نغمہ گلو لالا کا نہیں پابند بہار ہو کہ خزاں لا الہ الا اللہ لا الہ الا اللہ میرے نبی نے نانو دین دی دعوت دیتی تے میرے نبی نے کیا رب دا تعارف کروایا رب دا تعارف تو تسی وڈیریوں کچھ نہیں جے کر سکتے جو کر سکتے آسمان والا میرا حقیقی رب کر سکتے کی کر سکتے میرے آقا فرماتے نے اللہ کی کر سکتے کل ارائیتم ان جعل اللہ علیکم اللیلہ سرمدن دیکھتے منو یاد ہے میری جماعت دے ہیرے خطیب میری جماعت دے قائد شاہ عبدالغنی رحمہ اللہ شاہ عبدالغنی انہاں قرآن دی آتا پڑھنی ہے کہ میں آتے ہیں کل آرائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدن الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدن الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون
قرآن پڑھنا سینہ ٹھار دینا اللہ دا تعارف کروایا ہے تے آمدے نے مکہ طائف والے ہو میں محمد اللہ دا تعارف کروان واسطے آیا رب دا تعارف کران واسطے میرے پیغمبر نے جدوں تعارف لوکاں دے سامنے پیش کیتا انہاں بھی جھولیاں پر لیاں پتھراں دے نال تے میرے نبی دے اوتے پتھر مارنے شروع کر دیتے میرے نبی نو پتھراں دے نال نبی پاک کو لہو لہان کر دیتا ہے آقا دے سر دے والاں تو لے کے نا نبی پاک دیاں جتیاں تک خون خون تے نبی پاک علیہ السلام پھر بھی چل دیاں انہاں دے پتھر برداشت کر دیاں سونا نبی لمبا چوڑا سفر طے کیتا ہے تے میرے آقا دا یار حضرت زید آمدے نے سونیا انہاں ظالماں تواڈے تے ظلم کیتا ہے انہاں واسطے بددعاواں کرو تے میرے آقا فرماندے نے زید نا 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 انی لم ابعث لعانن و انما بعثت رحمہ میں لوکاں واسطے لعنت نہیں بلکہ میں تے لوکاں واسطے رحمت بن کے آیا تے میں تا پھر محبت نال کیا کرنا بڑی پیاری ترجمانی کریا کرنا کہن والا بڑی پیاری ترجمانی کر گیا جدوں نبی پاک اتے ہوندا تشدد ویکھیا نبی پاک تے ہوندا ظلم ویکھیا تے کہن لگیا میں آقا دیاں سونے دیاں کی صفتاں سناواں میں مدنی دیاں کی تعریفاں سناواں میں آقا دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں بڑا ظلم مکے دے ظالم کماندے بڑا ظلم مکے دے ظالم کماندے راہ وچ سانوں دے او کنڈے بچھاندے او نالئی بھی سونے نے منگیاں دعاواں او نالئی بھی سونے نے منگیاں دعاواں میرے نبی نے فرمایا نا زید میں انہاں واسطے بددعاواں کرن والا نہیں میں تے انہاں واسطے اللہ دے کولوں رحمت دیاں دعاواں منگن واسطے آیا ہاں آقا فرماند حضرت زید آندے نے سونیا پھر بھی انہاں واسطے بددعا کرو اج میرے نبی نے ہاتھ اٹھا لے حضرت زید آندے نے ایک کان میرا مصطفیٰ دی دعا والے نگاہاں میریاں طائف دی بستی وال ہن میرا نبی بددعا کرے گا آسمان تو فوج اترے گی میرا اللہ اس بستی نو ملیا میٹ کر دے گا تے میرے آقا نے جدوں دعا کیتی نا آسمان تو رحمت بن کے اون والا میرے رب دا بڑا ہی لاڈلا نبی ہے تے میرے نبی نے ہاتھ اٹھائے اٹھا صحیح بخاری اٹھا صحیح مسلم میرے آقا فرماندے نے اللہم اہدی قومی انہم لا یعلمون اللہم اغفر لقومی انہم لا یعلمون اللہ میری قوم نو ہدایت عطا کر دے اللہ میری قوم نو معاف کر دے انہاں نو پتہ نہیں تیرے نبی دا مقام کنا اونچا ہے کتنا اونچا میرے نبی دا مقام سونیا انہاں نو پتہ نہیں تیرے نبی دا مقام کتنا اونچا ہے بڑی شان اعلی کڈا مقام اونچا میں محبت نال کیا کرنا او میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ حضرت بخاری صاحب اجے تک کے نہیں بولے ہن میں اگلا مصرع پڑھاں گا یہ تڑپ جان گے اس جملے اندر کرانٹی بڑا ہے انشاءاللہ یہ بولن گے نام دے اندر ایمانی جذبہ بدے گا کہن والا ہم دے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو
سونا حسنین دا نانا سب سب سونے تو سونا رب قسم اٹھائیاں نے وچ قرآن تے آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں تے بڑی محبت والا جملہ تڑپ جانا میرا دعویٰ جڑا حجے تائیں نہیں نہ بولیا انشاءاللہ بھی بولے گا مجبور ہو جائے گا جدے سینے دے اندر دل دے کسے ایک کنارے تے بھی محبت مصطفیٰ موجود ہے انشاءاللہ جوش مارے گی تے تسا بولن تے مجبور ہو جاؤ گے جانور کا کیوں آنکھاں میں جگ جان دا سارا جانور کا کیوں آنکھاں میں جگ جان دا سارا میرے آقا مدنی دا وہ جن بھی دیوانہ میرے آقا دیاں صفتاں حضرات جی وقار میرے نبی نے دعاواں کیتیاں امت دا احساس کیتا میرے نبی امت واسطے روئے میرے نبی نے امت واسطے آنسو بہائے تے میرے نبی نے امت دا خیال کیتا ہے صرف دنیا تے ہی نہیں دنیا تے بھی نبی نو امت دا احساس ہے قیامت دا دن آئے گا تے اودوں بھی نبی نو امت دا احساس ہوئے گا کیویں دا احساس لوگ جوگ در جوگ آدم علیہ السلام کو سفارش کر دیو نام بھئی کوئی واہ نہیں جاؤ دوسرے نوح علیہ السلام دے کول سفارش کر دیو نام بھئی کوئی واہ نہیں اور نبی کول چلے جاؤ چل دیاں جناب عیسیٰ علیہ السلام دے کول سفارش کر دیو نا سفارش تے نہیں کر سکتا لیکن ایک نبی دیا حوالہ دے سکنا جاؤ اوتھے چلے جاؤ گل بن جائے گی تے حضرت عیسیٰ علیہ السلام میرے پیغمبر وال ٹورن گے آمینہ دلال علیہ السلام دے کول آئے گی دنیا تے آکے آکھے گی سونیا چل دیاں ہن تواڈے تک آن پہنچے سونیا ساڈے حق وچ اللہ دے سامنے سفارش کرو تے میرے آقا فرمان گے ہاں کیوں نہیں نبوت دا دروازہ بھی میرے تے بند ہو گیا سی اے میں شفاعت دا دروازہ بھی میرے تے بند ہو گیا ہے کوئی اور نہیں کر سکتا آج داد منو ملنے تے میرے نبی اللہ دی بارگاہ تے اندر سجدے وچ پہ جان گے سجدے وچ پہن گے تے آقا علیہ السلام فرمان دے نے اس ویلے میرا اللہ منو کچھ الفاظ یاد کرائے گا میں انہاں لفظاں دے نال اپنے رب نو پکاراں گا دعاواں کراں گا تے میرا اللہ میریاں دعاواں نو میری امت دے حق دے اندر قبول کرے گا آقا فرمان دے اللہ فرمائے گا سونیا ارفع راسکا میں تے بڑی پیاری ترجمانی کریا کرنا میں اپنے لفظاں دے اندر دا ترجمہ کریا کرنا آقا کی فرمان گے آقا فرمان دے اللہ فرمائے گا سونیا ارفع راسکا سونیا اٹھاؤ سر تے ساڈے نال کرو گل ساڈے نال کرو گل سال توتا سونیا کیڑا مسئلہ ہی سارے مسئلے کر دیاں حل اشفا تو شفا امت نو نال لے دے جنت نو چل امت نال لے جنت نو چل اور رب نے کرم دی چھاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے کہ میں اللہ فرمائے گا سار سجدے چک لے سونا سار سجدے چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی
زندہ باد تھی ساری زندہ باد توجہ کرنی رب نے کرم دی چھان کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے تے جدوں سر سجدے چو چک لیا تے آقا کی فرمان گے پہلا معاف کر میرے تابعدارانو پہلا معاف کر میرے تابعدارانو اوے اگلی گل میں تاں کرنی اوروں سے سنا تم نے اوروں سے کہا تم نے کچھ ہم سے سنا ہوتا کچھ ہم سے کہا ہوتا ایویں دور دور بیٹھا فتوے لاؤنے فلاں من دیتے فلاں نہیں مندہ آ قریب بے کچھ سنتے صحیح نا میں تیرے 443 دیا باسیا میں انشاءاللہ جو تیرے وہم دور کر کے جاواں بڑی پیاری ترجمانی میرے آقا فرمان گے اللہ سونے پہلے معاف کر میرے تابعدارانو اللہ اگلی گل میں تاں کرنی ہے اگلی گل میں تاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے آخری مصرع تے انشاءاللہ میرا سلام بڑی محبت نہ سن دے پائیو اللہ پھر میرے نبی دیاں دعاواں دا مول پائے گا تے اللہ کی فرمان گے سونے محبوبہ پریشان نہ ہو پریشان نہ ہو سونے محبوبہ میں ہن تینوں کی نام اچھا اچھا میں پتہ نہیں ٹائم اللہ اللہ بڑی پیاری طرح اللہ مول پائے گا تو اللہ کی فرمائے گا سونے محبوبہ جیڑا تیریاں من داریاں جیڑا تے اللہ سانو منن دی توفیق عطا فرمائے اللہ سانو منن پھیری سپارشاں ہونیاں نے اللہ کیا جیڑا تیریاں من داریاں اچھا سبحان اللہ نکلی تو پھر میں آگے بولنا نہیں تو میں کوئی نہیں جب میری بار انشاءاللہ اے مصرع میں سنونا اے مصرع میں سنونا تو میں نے پتا لگا گیا تو اڈا کناک جی کردہ سنن توجہ اللہ کی فرمائے گا جیڑا تیریاں من داریاں آج جنت اس دے میں نہ کرنی آج جنت اس دے میں نہ کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھان کرنی جس دم یار نے ہاں کرنی میرا نبی سفارشاں کرے گا اللہ امت دے حق دے اندر میرے نبی دیاں سفارشاں قبول کرے گا کڈا رحم دل نبی کڈا سونا نبی کڈی شان والا نبی کڈے جمال والا نبی کڈیاں شاناں والا کنیاں برکتاں والا برکات والا میرا نبی لوگ آمدے نے اوے محمد صلی اللہ علیہ وسلم تیرا پتر دنیا تو چلا گیا تیری نسل ماد اللہ ختم ہو گئی ہونتے تینوں جانن والا کوئی نہیں سونیا محبوبہ پریشان نہ ہو بناون والا چیز دی گارنٹی دیندا ہے گارنٹی کون دیندا ہے چیز نو بناون والا اینا تینوں نبی بنا کے نہیں بھیجیا جنہیں بھیجیا او دی شان وال ویکھ او رب کہندا پیا سونیا اے تیرے کمیاں لب دے نے تیریاں کمیاں تیری کمی لبے کتھوں سونیا کوئی کمی بنائی نہیں تیرے اندر کوئی کمی رکھی نہیں تیرے اندر کوئی سونیا نقص رکھیا ہی نہیں تیرے اندر میرے آقا فرما دے حضرات توجہ کرنی میں کیا کرنا میرے نبی دا انگ انگ سونا میرے نبی دیاں زلفاں سونیاں آقا دے میرے نبی دا چہرہ سونا پیشانی سونی نبی پاک دے دندان سونے اللہ دے سونیا تیرے ہاتھ بھی سونے تیرے پیر بھی سونے تیرا بولنا
بولنا بھی سونا، تیرا کھانا بھی آلہ، تیرا پینا بھی آلہ، تیرا بولنا بھی آلہ، تیرا باز بھی آلہ، تیری تقریر بھی آلہ، تیری گفتار بھی آلہ، تیرا کردار بھی آلہ، تیرے شب و روز آلہ، تیری لیل آلہ، تیرا نہار آلہ، سونے ہم تیری نماز آلہ، سونے ہم تیری فجر آلہ، ظہر آلہ، عصر آلہ، مغرب آلہ، عشاء آلہ، میرے سونے ہم تیرا رونا آلہ، تیرا مسکرانا آلہ، تیرا قرآن دی تلاوت کرنا آلہ، سونے ہم تیرا مٹھیاں مٹھیاں بولیاں بولنا آلہ، سونے ہم محبوبہ تیرا بدر آلہ، احد آلہ، حنین آلہ، خندق آلہ، سونے ہم تیرے یار آلہ، تیرے غار آلہ، سونے ہم کیڑی کیڑی چیز گن کے دساں، تیرا سینہ آلہ، تیرا پسینہ آلہ، تیرا مدینہ آلہ ہے، گن گن کے دساں سونے سینہ بھی آلہ، جینا بھی آلہ، سونے تیرا پسینہ بھی آلہ، تیرا مدینہ بھی آلہ ہے، سونے کیوں نقش لبتے نے اللہ تے میں محبت نال کیا کرنا پھر وہ زلفاں حسین حسن چہرہ کمال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، سارے جہان بیچو آمینہ دلال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، کڈا سونا تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، یہی یقین دے پڑھ عبداللہ بن سلام دی جا کے زندگی تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، تو جگ تو ہے نرالا حسن و جمال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، زمین و آسمان وچ تک لے دو جہاں وچ، لا بھی ہونا میرا آخری مصر ہے تو انشاءاللہ جڑے ستر سبحان اللہ میں کہنی سینے ٹھار جان، سینے ٹھنڈ پہ جائے، منہ وچ کھنڈ پہ جائے، اسی جاگ دے جاؤ عشاء پڑھ کے ہاسے دے مسکران دے جاؤ، انج دی مٹھی جی شیخ اینا لمبا سفر کر کے آئے نے تھوڑی سبحان اللہ سن کے تھکاوٹ اتر جانی چاہی دی انشاءاللہ اینا دی توجہ نال، زمین و آسمان وچ، زمین و آسمان وچ تک لے دو جہاں وچ، زمین و آسمان وچ تک لے دو جہاں وچ، محبوب کبریاتی، محبوب کبریاتی کوئی نہیں مثال ہونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، قرآن اندر لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، یار زندہ صحبت باقی زندگی رہی ملاقاتاں ہوندیاں رہن گیاں، میری اللہ تو دعائے اللہ میں جو بیان کیتا ہے تو صحباب نے سنے ہیں، اللہ پاک کنوں قبول کر کے ساڑھے واسطے نجات دا ذریعہ بنائے، دوست احباب جتھو جتھو سفر کر کے مقامی احباب آج دا پروگرام جنہ ساتھیاں نے محنت نال کوشش کسے بھی طرح کسے نے تعاون کیتا ہے، پیسہ دے کے مشورہ دے کے وقت دے کے جمیں بھی کسے نے تعاون کیتا ہے، اللہ پاک سب نہ دیاں محنتاں کوششاں کاوشاں حاضریاں اللہ پاک قبول فرمائے، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین، شیخ کو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار اللهم اشف مرضانا ومرضى جميع المسلمين والمسلمات اللهم استر عوراتنا وعورات المسلمين والمسلمات اللهم طہر قلوبنا من النفاق اے اللہ ہمارے دلوں سے نفاق کا خاتمہ فرما اے مولا ہمارے اعمال کو ریاکاریوں سے محفوظ فرما اے اللہ شریروں کی شرارتوں سے محفوظ فرما اے میرے اللہ حاسدین کی حسد سے محفوظ فرما اے میرے اللہ جو لوگ تیرے گھروں کو آباد کرنے کی کوشش میں لگے ہوئے ہیں اللہ ان کے گھروں میں خوشحالیاں پیدا فرما اے میرے اللہ اگر کوئی مصیبت دکھوں کا مارا ہوا غموں کا گھیرا ہوا تیرے گھر میں موجود ہے اللہ تجھے تیری کبریائی کا واسطہ اے میرے اللہ تجھے تیری عظمت کا واسطہ اللہ اس کے دکھ درد اس کی پریشانیاں دور فرما اے میرے اللہ ملک پاکستان کو امن و سلامتیوں کا گہوارہ بنا اے میرے اللہ جتنے تیرے گھر میں موجود ہیں اللہ سبھی کے گناہوں کو معاف فرما اے میرے اللہ تو ہم سب سے راضی ہو جا اے میرے مولا ہمارے فوت شدگان کی بخشش فرما اے میرے اللہ اہل علاقہ پر اپنی خاص رحمتوں کا نزول فرما اے میرے اللہ ہمارے دلوں کو سینوں کو قرآن و حدیث کی روشنی سے منور فرما اے میرے اللہ ہمیں جماعتی فرقہ پرستیوں سے علیحدہ ہو کر تیرے دین کی خدمت کرنے کی توفیق عطا فرما اے میرے اللہ ہمیں آپس میں ملا دے اے اللہ جو بھائی ایک دوسرے سے ناراض ہے صلح کرنے کی توفیق عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.